الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين سعدوا في نصرة دينه سيرا عزيزا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة فإن يكفروا بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ اور اگر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ کسی بھی شخص کے متعلق اتنی دیر تک نفرت یا محبت کا فیصلہ نہیں کیا جا سکتا جدوں تک سانو اس بندے کا مکمل تعارف نہ ہوئے پہلے مکمل تعارف کریں پھر تعارف تو بعد فیصلہ ہوئے گا کہ ان محبت کرنی چاہیے یا نفرت کرنی چاہیے پھر جب اسی تعارف کرا گے کہ تعارف دو قسم سے ہوئے گا یا اچھا ہوئے گا یا برا ہوئے گا جی تعارف برا ہوا تو نفرت کا فیصلہ ہوئے گا جی تعارف اچھا ہوا پھر محبت کا فیصلہ ہوئے گا تعارف تو بعد جدوں اسی کسی بندے نال نفرت کر لگا گے تے پھر نفرت نال
دشمنی نہیں کرا. اور تعارف تو بعد جس بندے نال اسی محبت کر لگا گے اسی پھر اس بندے نال دفاع بھی کرا. انسان دی فطرت ہے کہ انسان جن نال محبت کردا ہے وہ دفاع بھی کردا ہے، تے جن نال نفرت کردا ہے وہ دشمنی بھی کردا ہے. ساڈا سب تو بڑا مسئلہ یہ ہے کہ سانو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا تعارف ہی نہیں کہ وہ ہستیاں کتنی اونچیاں. اس وقت دی سب تو بڑی ضرورت جی قوم کو ہے وہ یہی ہے کہ سانو صحابہ کا تعارف کروایا جائے، دسیا جائے کہ صحابہ ہے کون. جدو سانو انہاں دا تعارف ہو جائے گا، تعارف دی وجہ تو پھر محبت ہوئے گی، جدو محبت ہوئے گی پھر دفاع خود بخود ہو جائے گا. پھر دفاع واسطے ریلیاں دی لوڑ نہیں ہے، پھر دفاع واسطے جلوس تے پریس کانفرنسز کی ضرورت نہیں. صرف اس قوم دے دل اندر صحابہ کا تعارف پا جو باقی سب کچھ ہو جائے گا. اور دیکھو نا، میں اپنے باپ نال محبت کرنا، تسی اپنی اپنی جگہ تے اپنے اپنے والد نال محبت کرتے ہو. کیونکہ سانو اپنے اپنے والد کا تعارف ہے. یہ میرا باپ ہے، میرے کھلان والا، میرے پلان والا، میرے واسطے محنت مزدوری کرنے والا، میرے سکول دی فیساں بھرنے والا، میرے معاشرہ نے نخرے برداشت کرنے والا، میری ہر طرح کی کیئر کرنے والا میرا باپ ہے. چونکہ مینو اپنے باپ کا تعارف اچھا ہے، اس وجہ تو میں اپنے باپ نال محبت کرنا، تے محبت کی وجہ تو میں اپنے باپ کا دفاع کرنا. اے باہر میں چوک اندر کو بندہ کھلو کے میرے باپ کو گالی کرے تو گھرے ٹر کے جا کے بخائے تو صحیح میں لتا نہ توڑ دے گا. کوئی بھرے چوک اندر کھلو کے میرے باپ تے تان تشریح کرے تو پھر وہی میں زبان نہ کھچ لوا. کیوں؟ کیونکہ مینو اپنے باپ نال محبت ہے. محبت کیوں ہے؟ مینو اپنے باپ کا تعارف ہے. ضرورت صبر دی ہے کہ اسی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا تعارف پہچان کریے کو ہے کون. تو میں تمہیں دو طرح کا تعارف کروانا ہے. پہلے تمہیں مجمل یا تعارف کروانا ہے، پھر تفصیل. مجمل تعارف کا کی حساب ہے؟ تسی یہ میرے دسو بھی ہر بندہ تواڈے چو اپنے اپنے والد محترم نال محبت کرتا ہے کہ نہیں کرتا؟ بولو. اسی جڑی اپنے باپ نال محبت کرنے ہاں، یہ محبت بھی سانو صحابہ نے سکھائی. نبی پاک نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ او کما قال، باپ جنت کا درمیانی دروازہ ہے اور ہمیشہ درمیانی دروازہ مین دروازہ کہلواتا ہے. آپ کی مسجد کے 3 دروازے ہیں، اس کو مین کس کو بولیں گے؟ مین آپ اس کو بولیں گے جو درمیان میں ہے. باپ جنت کا مین دروازہ ہے، یعنی جنت کا درمیانہ دروازہ ہے. اے نبی پاک دی حدیث ہے. اے حدیث اللہ دے پیغمبر دے کو ڈائریکٹ میں سنی. بولو بولو یار، بولنا پینا تھوڑا جا تمہیں. میں چپ چپیتا مولوی کوئی نہیں، سیدھی جی گل ہے، میں تو مجمع بولنا چاہیے. اے حدیث نبی پاک دی اللہ دے نبی کو ڈائریکٹ میں سنی. تسی سنی؟ کنے سنی؟ ساڈے تک پہنچائی کنے؟ صحابہ.
ہر بندہ ساڈے چو اپنی اپنی ماں کی عزت کرتا ہے، کرنے کہ نہیں کرنے؟ بولو کرنے۔ یہ جڑی اسی اپنی ماں کی عزت کرنے ہاں، یہ عزت بھی سانو صحابہ نے سکھائی۔ کیویں؟ نبی پاک نے فرمایا الجنت تحت اقدام الامہات المؤمنین کما قال، جنت مومنات ماؤں کے قدموں کے نیچے ہے، یعنی ان کی خدمت کرنے سے جنت ملے گی۔ اے نبی پاک دی حدیث ہے، لیکن اے اللہ دے محبوب کولو میں حدیث ڈائریکٹ سنی، تسی سنی، کنے سنی؟ ساڈے تک کنے پہنچائی؟ صحابہ۔ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسن و حسین جنت کے نوجوانوں کے سردار ہیں۔ یہ اللہ دے نبی کی حدیث ہے، لیکن یہ حدیث نبی پاک کو ڈائریکٹ میں سنی، تسی سنی، کنے سنی؟ ساڑھے تک کنے پہنچائی؟ صحابہ۔ فاطمہ سیدۃ النساء اہل الجنہ، فاطمہ جنت کی عورتوں کی سردار ہیں۔ اے نبی پاک دی حدیث ہے، لیکن یہ حدیث اللہ دے پیغمبر کو ڈائریکٹ میں سنی، تسی سنی، کنے سنی؟ ساڑھے تک کنے پہنچائی؟ صحابہ۔ من کنت مولاہ فعلی مولا، جس کا میں مولا اس کا علی مولا، جس کا میں دوست اس کا علی دوست، جس کے ساتھ میری دوستی اس کے ساتھ علی کی دوستی، جو علی سے مخلص ہے وہ مجھ سے مخلص ہے۔ اے نبی پاک دی حدیث ہے، لیکن اے حدیث اللہ دے پیغمبر کو میں سنی، تسی سنی، کنے سنی؟ ساڑھے تک کنے پہنچائی؟ صحابہ۔ ہر حدیث دے اگے تے صحابی ہے، شریعت دے ہر شعار دے اگے تے صحابی ہے۔ قرآن اللہ دے نبی تک تاں پہنچنا ہے جے درمیان جو صحابی آئے گا۔ حدیث دی سند میرے نبی تک تاں پہنچنی ہے جے درمیان جو صحابی آئے گا۔ نماز دے مسائل نبی پاک تک پہنچنے نے جے درمیان جو صحابی آئے گا۔ جے صحابی نہیں، امت دا تے نبی دا درمیان جڑی کڑی تے رابطہ ہے، اس رابطے دا نام صحابی ہے۔ اس رابطے نو صحابہ کیا جاتا ہے۔ اگر وہ رابطہ کر دیتا جائے گا، اللہ دی قسم نہ دین ساڑھے تک پہنچ سکتا ہے، نہ اسلام پہنچ سکتا ہے، نہ ساڑھے تک قرآن پہنچ سکتا ہے۔ یہ ہے صحابہ دا مجمل تعارف۔ اور میں تھوڑا جا تفصیل نال تانوں تعارف کروانا ہے۔ تفصیل نال تعارف کروانے واسطے میرے کو 5 پوائنٹ نے تانوں سمجھانا۔ کنے پوائنٹ نے؟ سب تو پہلا پوائنٹ غور نال گفتگو، میں گو ایک خطیب ہاں، ایک واعظ ہاں، عوامی مقرر ہاں، لیکن میں پھر بھی کوشش کراں گا کہ خطیبانہ اور واعظانہ انداز اندر بھی تانوں یہ مسئلہ سمجھا کے جاؤں، اور انشاءاللہ اللہ دی توفیق نال میں تانوں سمجھا لاں گا جے تسی توجہ رکھو گے۔ تے جے تسی توجہ نال گل سنو گے تے انشاءاللہ الرحمن صحابہ دی پہچان تو تسی کر کے اٹھو گے انشاءاللہ۔ بس تسی تھوڑا جا غور کریں، 5 پوائنٹ ذکر کرنے۔ سب تو پہلا پوائنٹ یہ ہے کہ صحابہ دا نبی پاک نال جڑا تعلق ہے، یہ تعلق نہ میں بنایا ہے، نہ تسی بنایا ہے، نہ کسی بھابی نے بنایا ہے، نہ کسی دیوبندی نے بنایا ہے، نہ کسی تیسرے چوتھے نے بنایا ہے۔ صحابہ دا جڑا نبی نال تعلق جوڑیا ہے، یہ کنے جوڑیا ہے؟ اللہ نے جوڑیا ہے۔ اللہ تو سارے دا ہی کوئی، اللہ تو سارے دا ہی کوئی ہے نا، سارے اسی اللہ میں ماننے ہیں۔ میں اختلافی گل کوئی نہیں کرنی، میں ساری گلاں جوڑن والیاں کرنا، اور لوڑ ہے اس وقت کہ امت نو جوڑیا جائے۔ توجہ، یہ ذکر قرآن ہے، قرآن چ باقاعدہ دلیل موجود ہے کہ صحابہ نو منتخب اللہ نے آپ کیتا ہے، خود وچ لکھا قرآن۔
کتنے بھی ہے سورہ الانعام اندر میری گفتگو دی مرکزی آیت جڑی میں ہونے پڑھی ذرا دوبارہ سن لو بترجمہ میرے اور تسانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادر ہونے والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوہ فَإِن يَكْفُرُوا بِهَا هَؤُلَاءِ فَقَدْ وَكَّلْنَا بِهَا قَوْمًا لَيْسُوا بِهَا بِكَافِرِينَ فرمایا کائنات دے لوگوں سن لو اے لوگ جڑے مکے دے نے کڑے لوگ نے آتیناہم الکتاب والحکم والنبوہ اسی انہاں دے اندر کتاب دا فیض بھی عام کر دیتا ہے اسی انہاں دے اندر حکمت دا فیض بھی عام کر دیتا ہے اسی انہاں دے اندر نبوت دا فیض بھی عام کر دیتا ہے آگے اللہ فرماتے نے فَإِن يَكْفُرُوا بِهَا هَؤُلَاءِ فرمایا اگر لوگ کفر کرنگے کتاب نڑ مکے دے لوگ اگر کفر کرنگے کتاب نڑ اگر کفر کرنگے حکمت دے نڑ اگر کفر کرنگے نبوت دے نڑ تے سوڑے تسی گھبرانا کوئی نہیں پریشان نہیں ہونا انہاں دے کفر دی وجہ تو اللہ میں کیوں پریشان نہیں ہونا فرمایا فقد وکل اے گل سمجھن والی ہے فقد وکلنا بہا قومن فرمایا سینج دی قوم منتخب کر دیتی ہے سینج دے بندے سلیکٹ کر دیتے ہیں سینج دی جماعت جڑی ہے انہوں جناب پیدا کر دیتا ہے انج دی جماعت لیسو بہا بکافرین جڑے کفر نہیں کر دے کتاب نال جڑے کفر نہیں کر دے حکمت نال جڑے کفر نہیں کر دے نبوت نال میں جدو قرآن پاک دی صاحب دا ترجمہ پڑھیا میں بڑا حیران ہویا ایکسائٹڈ ہو گیا میں کہا یار کیڑے لوگ نے جنہ دے بارے اللہ خود کہہ رہے نے کہ کفر نہیں کر دے ایک کیڑی جماعت ہے جنہ دے بارے اللہ کہہ رہے نے کہ نالو میں خود منتخب کیتا ہے میں تفسیران دا سہارا لیا حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ دی تفسیروں کو لیا حضرت امام ابن کثیر فرماتے نے ہم اصحاب النبی ہم صحاب النبی فرماتے نے دے تو مراد اللہ دے پیغمبر دے صحابہ نے دے تو مراد نبی پاک دے سارے یار نے میں کیا کسی اور تفسیر دا مطالعہ بھی کر لینا چاہیے دور حاضر دی سب تو مقبول تفسیر جڑی ہے نا جدا نام تفسیر القرآن حضرت مولانا عبد الرحمن کیلانی رحمت اللہ علیہ دی لکھی ہوئی میں انہوں کھولیا اور فرماتے نے اس سے مراد مہاجرین لوگ ہیں اس سے مراد انصار لوگ ہیں میں کیا میں اپنے مسلک دیاں تفسیریں کیوں پڑھی جانا کسی اور مسلک دا مطالعہ بھی کر لینا چاہیے میں دو بندیاں دی معروف تفسیروں کو لیا جدا نام معارف القرآن ہے بڑی معروف تفسیریں جو بندیاں نے وہ جب لکھی ہے یہ دے تو مراد مہاجرین لوگ نے یہ دے تو مراد انصار لوگ نے یہ دے تو مراد سابقون الاولین لوگ نے یہ دے تو مراد میرے پیغمبر دے صحابہ لوگ نے جڑے کفر نہیں کر دے کتاب نال جڑے کفر نہیں کر دے حکمت نال جڑے کفر نہیں کر دے نبوت نال لہذا قرآن تو ثابت ہو گیا صحابہ کفر نہیں کر سکتے نبوت نال قرآن تو ثابت ہو گیا صحابہ دا انتخاب رب نے آپ کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا اور مسند بزار دی ایک حدیث نال ملا رہی ہے
حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان کر دے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے لوگوں اللہ تعالیٰ نے پوری مخلوق وچوں میرے واسطے انتخاب کرنا شروع کر دیتا سلیکشن کرنی شروع کر دیتی اللہ نے میرے واسطے خاندان چنیا خاندان بھی اللہ اللہ نے میرے واسطے قبیلہ چنیا قبیلہ بھی اللہ اللہ نے میرے واسطے برادری کو چنیا برادری بھی اللہ اللہ نے میرے واسطے بیویاں کا انتخاب فرمایا بیویاں بھی اللہ فرمایا ہے میرے رب کائنات نے میرے واسطے صحابہ نو چنیا ابو بکر نو چنیا عمر فاروق نو چنیا عثمان غنی نو چنیا جناب علی نو چنیا حسنین کریمین نو چنیا بلال حبشی نو چنیا سلمان فارسی نو چنیا صہیب رومی نو چنیا عبد الرحمن بن عوف نو چنیا ابو عبیدہ بن جراح نو چنیا میں پوچھنا چاہنا میں سوال کرنا چاہنا لڑائی نال نہیں جھگڑے نال نہیں ہاتھ بن کے امت کو چھوڑن واسطے پوچھنا چاہنا اللہ میرے پیغمبر واسطے نواسیاں نو چنے نواسیاں نو میں بھی اللہ مننا نواسیاں نو تو بھی اللہ مننے نواسیاں نو ہارے اللہ منن اللہ میرے پیغمبر واسطے بیٹی دا انتخاب کرے سیدہ فاطمہ اور دوسریاں بیٹیاں دا انہاں نو میں بھی اللہ مننا تو بھی اللہ مننے باقی بھی اللہ منن اللہ میرے پیغمبر واسطے سیدہ خدیجہ دا انتخاب کرے سیدہ خدیجہ میں بھی اللہ مننا تو بھی اللہ مننے دوسرے تیسرے بھی اللہ منن اگر کوئی کائنات دا رب میرے پیغمبر واسطے صدیق تے فاروق دا انتخاب کرے دس اونوں اللہ کیوں نہیں مندا کرتا ہے رب حسنین کریمین کا انتخاب کرے وہ آلہ لے رب صدیق و فاروق کا انتخاب کرے وہ مسلمان نہیں معاذ اللہ مالکم کیف تحکمون ایک گل کدھر جا رہی اسی انج کرن دینا بولو نہیں اس ملک میں حسنین کریمین کی عظمت کا جھنڈا بھی لہرائے گا اور اس ملک میں صدیق کی صداقت فاروق کی عدالت اور عثمان کے حیا کا جھنڈا بھی لہرائے گا اللہ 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 صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابہ سے صحابی کون ہے جڑا میرے پیغمبر دا دیدار کر لیندا ہے حالت ایمان اندر تے جدوں کوئی میرے پیغمبر دا حالت ایمان اندر دیدار کر لیندا صحابی بن جاندا ہے جدوں صحابی بندا تے پھر اللہ نو کی عطا کر دے سن لینا صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے جہنم صحابی جہنم ہے حرام اس پر جسے دیدار ہو جائے اللہ اکبر توجہ کرنا جو تھے خمراد ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں اگر شک ہو تو روزے پر نگاہ ایک بار ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینے تے نازل والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوة فإن يكفروا بها
پوائنٹ میں تمہیں یہ سمجھایا ہے کہ صحابہ نو میرے پیغمبر واسطے کنے چنے ہے؟ اللہ نے صحابہ نو ہی کیوں چنے؟ تواڈے جو کسی نو کیوں نہیں چنیا؟ مینوں کیوں نہیں چنیا؟ صحابہ نو ہی کیوں چنے؟ یہ دوسرا پوائنٹ توجہ اللہ اللہ غور کرو گے میں گل نال گل جوڑاں گا تانوں یاد ہو جائے گا مسئلہ انشاءاللہ بس توجہ دی ضرورت اللہ نے صحابہ دا ہی کیوں انتخاب کیتا میرا کیوں نہیں کیتا تواڈا کیوں نہیں کیتا دی وجہ کی گئے حضرات ذی وقار دی وجہ سن لینا حضرات محترم اللہ ساڈا خالق ہے اللہ ساڈا مالک ہے اللہ ساڈا داتا ہے اسی اپنے مالک دی رعیت تو دے نوکر تے قدمی تے غلام او جویں چاہے ساڈے بارے کر سکتا ہے جو فیصلہ کرنا چاہے کر سکتا کو کچھ نہیں سکتا اللہ تعالیٰ نے ساری کائنات دے لوگاں دے دلاں نو چیک کیتا ساری کائنات دے لوگاں دے دلاں دا اللہ نے امتحان لیا سب دا امتحان لیا اور ساریاں دا امتحان لے کر کے نتیجہ کی کھڑیا فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبکم للتقوی فرمایا کائنات دے لوگوں اسی لوگاں دے دلاں نو چیک کیتا اسی لوگاں دے دلاں دا ٹیسٹ کیتا اسی لوگاں دے دلاں دا جناب امتحان لیا انہاں دلاں دے وچ جڑے دل اساں پسند کیتے او صحابہ دے دل سن جنہاں دلاں نو اسی سلیکٹ کیتا او صحابہ دے دل سن اللہ سنیا جدوں ساری کائنات دے دلاں دا چیک اپ کرن تو بعد تسی صحابہ دے دلاں نو سلیکٹ کر لیا پھر کی کیتا فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم فرمایا پھر اسی انہاں دلاں دے اندر ایمان پا دیتا ایمان پا کر کے دلاں نو سونا بنا دیتا ایمان پا کر کے دلاں نو مزین کر دیتا اللہ سوڑیا پھر کی کیتا فرمایا جدو دلاں وچ ایمان گل سن والی ہے فرمایا پہلے دلاں دا امتحان لیا امتحان لے کر کے صحابہ دے دلاں نو جناب سلیکٹ کیتا سلیکٹ کر کے صحابہ دے دلاں وچ ایمان پایا ایمان پا کر کے دلاں نو سونا کر دیتا سونا کرن تو بعد پھر ساری دنیا نو آکھیا اے دنیا دے لوگوں مومن بننا جے کہ نہیں بننا مومن حضرات بننا جے کہ نہیں بننا اسی آکھیا اللہ سی بالکل مومن حضرات بننا ہے فرمایا جے مومن حضرات بننا ہے پھر تانوں ایمان لیانا پے گا اللہ سنیا ایمان کتھوں لبے گا فرمایا فَإِنْ آمَنُوا تے مثلی ما آمنتم بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا اگر ایمان چاہیدا ہے تے ایمان تانوں میرے پیغمبر دے صحابہ تو لبے گا مومن بنن لئی ایمان ضروری ہے تے ایمان کتھوں لبنا ہے صحابہ رضوان اللہ علیہم اجمعین میرے تیرے کول نہیں ایمان صحابہ اللہ اللہ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا او جنتی یار یار مدینے والے دا جنتی یار یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا او تیرے حج نمازاں روزے بندیاں کے سکارے او تیرے حج نمازاں اور روزے بندیاں کے سکارے او جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا ایمان تانوں چاہیے ایمان صحابہ تو لبنا ہے کیوں اللہ نے صحابہ دے ایمان نو پسند کیتا صحابہ دے ایمان نو اللہ نے پسند کیتا کیوں میرے ایمان نو کیوں نہیں پسند کیتا تواڈے ایمان نو کیوں نہیں پسند کیتا صحابہ دا ہی ایمان اللہ نے کیوں پسند ساڈے کول ایمان نہیں کیوں بھئی ایماندار ہے کہ نہیں وہ الگ بات ہے الایمان ینقص و یزید و ینقص ایمان بڑھتا بھی ہے ایمان کم بھی ہوتا ہے
ہر بندے کا ایمان ایک جیسا نہیں ہوتا، ایمان کے کئی رتبے ہیں، ایمان کی کئی شاخیں ہیں، ایمان کے کئی سلیکشن اور اس کے سیکشن ہیں۔ ایمان درجہ بدرجہ ہوتا ہے، بڑھتا بھی ہے، کم بھی ہوتا ہے، لیکن ہر مومن کے پاس ایمان ہوتا ہے۔ جدو ساڈے کول ایمان ہے، پھر اللہ نے ساڈا ایمان کیوں نہیں پسند کیتا، صحابہ دا ہی کیوں کیتا؟ یہ تیسرا پوائنٹ، توجہ یہ غور کرنا۔ اللہ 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 نے صحابہ دا ایمان کیوں پسند کیتا؟ روڑا ہے بھی لمبے لمبے سفر کرنے، دو دو تین تین تقریراں، اینا تک گلے دا نخرہ بڑھتا ہے، اینا تو نخرہ بنتا ہے نا۔ اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا۔ اللہ نے صحابہ دا ایمان ہی کیوں پسند کیتا ہے؟ دی وجہ کیا ہے حضرات ذی وقار؟ دی وجہ ہے جڈا تگڑا ایمان صحابہ دا ہے، اوڈا تگڑا ایمان کسے ہور دا ہو سکدا نہیں۔ تسی کہو گے تے گلاں دی گل نہیں، میں تانوں ثابت کرن لگا۔ اے دیکھو اے صحابہ دا ایمان ہے تے اے میرا تہاڈا ایمان ہے۔ آپ ہن وزن کرن لگے ہاں صحابہ دے ایمان دا اور میرے تیرے ایمان دا، ذرا ویکھنا ایمان کیسا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام، ذرا بڑی توجہ لوڑ ہے، نبی پاک جماعت کروا رہے ہیں، اللہ دے محبوب پیغمبر مصلی تے کھڑے جماعت ہو رہی ہے، حالت نماز اندر نبی پاک مصلی تو اگے چلے گئے، بابا اگے چلے گئے، پھر تھوڑی دیر بعد واپس آ گئے، جماعت ختم ہوئی، صحیح روایت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اگے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کر دے سونیا اج تے نواں کام کیتا جڑا پہلے نہیں کیتا، اگے چلے گئے وہ مصلی تے پھر واپس آ گئے، وجہ کیا گئے؟ نبی پاک فرماتے نے گل سرندرے میں جماعت کروا رہا سا، حالت جماعت اندر جنت میرے سامنے کر دیتی گئی ہے، تے میں آکھیا میں جنت دا کوئی میوہ لے لواں، کوئی خوشا لے لواں، کوئی گچھا توڑ لواں پڑا دا۔ آقا فرماتے نے میں اگے گیا واں تے جو ہی میں اگے گیا واں تے جہنم بھی میرے اگے کر دیتی گئی ہے، فرمایا میں نال ہی واپس آ گیا واں۔ اللہ کے نبی پاک نے گل کر دیتی ہے، اور جناب نبی پاک دے صحابہ کتے جناب امام دا تے مقتدی دے درمیان دا کتنا فرق ہوتا ہے؟ ایک صاحب دا تے دوسری صاحب دے درمیان 4 فٹ دا فاصلہ، 4 فٹ تو زیادہ نہیں ہوتا، اور 4 فٹ اگے نبی پاک کھڑے نے، 4 فٹ پیچھے صحابہ کھڑے نے، اگے کھڑے میرے پیغمبر نے جنت دیکھی، اگے کھڑے میرے پیغمبر نے جہنم دیکھی، پیچھے 4 فٹ کھڑے صحابہ نے نہیں دیکھی۔ مجال جے کسی صحابی نے اپنی زبان تے گل آکھی ہوے سونیا تسی جنت ویکھیے، او جنت جدی خوشبو ہزاراں میلاں تو دور لگ جاندی ہے، او جہنم دیکھیے اچھے دی بدبو ہزاراں میلاں تو دور لگ جاندی ہے۔ اسی تے 4 فٹ پیچھے کھڑے ہوئے سا، نہ خوشبو آئی نہ بدبو آئی۔ کسے صحابی نے زبان سے گل نہیں کیتی، میرا ایمان ہے زبان تے زبان رہ گئی، انہاں دے دلاں وچ بھی یہ سوال نہیں آیا، کیوں نہیں آیا؟ انہاں دا عقیدہ تے مانے وے، اکھ غلط ہو سکتی ہے، زبان غلط ہو سکتی ہے، دل غلط ہو سکتا ہے، عقل غلط ہو سکتی ہے، قانون غلط ہو سکتا ہے، زمانہ غلط ہو سکتا ہے، پر کملی والے کی زبان جو نکلیا ہوا جملہ غلط نہیں ہو سکتا۔ اسی تے حدیث نو پرکھنے معاشرے تے، اسی تے حدیث نو پرکھنے سائنس تے مانوں گا، سائنس کے سائنس پوری اترے گی تو مانوں گا، زمانہ مانے گا تو مانوں گا۔ داڑھی اس لیے نہیں رکھتا، زمانہ کیا کہے گا؟ پانی میں پانی والی چیز میں مکھی گر جائے، فرمایا ڈبو کے نکالو، میں کہتا ہوں مجھے میڈیکل کہتا ہے مکھی تو بری ہوتی ہے، میں نہیں ڈبوں گا، پیسے نکالوں گا، ہو سکا تو پانی بھی نہیں پیوں گا۔ ہم اپنی حدیث کو، پیغمبر کی حدیث کو سائنس پہ پرکھتے ہیں، لیکن صحابہ سائنس پہ نہیں پرکھتے تھے۔ ہمارا معیار معاشرہ ہے، ہمارا معیار مفتی ہے، ہمارا معیار سائنس ہے، لیکن صحابہ کا معیار محمد رسول اللہ۔ تسی کہو کہ جنت دوزخ دی گل اکڑا بیکی کو دنیا دی گل سنا، دنیا دی سن لو۔ مسند حمیدی ایک حدیث دی کتاب ہے، وہ دے اندر روایت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو 400 پرونا آ گیا،
किन्ना पराउणा 400 पराउणा। कभी तुहाडे वाल भी आए जे कि कोई ना पराउणा आवे बूहे तो की कर दो वो बेचारा फुल का हाँ जी अज मैं तुहाडे वाल मेहमान हाँ ओ मैं तो मुल्तान हाँ इंज दा रौला दे 400 पराउणा। जरा गल सुना ली 400 पराउणा नबी पाक अलैहिस्सलाम ने कोल आया ते नबी पाक ने हजरत वाह उमर तेरी अजमत तो सदके जावा अल्लाह अल्लाह उमर दे नाम तो डरने कुफर दियां कुल जाता उमर उमर है उमर उमर दियां क्या बाता उमर खताब ते जो बोलड़ लई लब खोल दाए बन बैंदाए कुरान उमर जो बोलदा है खोल बुखारी मुस्लिम तिरमिज़ी मिशकाता उमर उमर है उमर उमर दियां क्या बाता 400 पराउणा आया मेरे आका फरमाते हैं उमर जा 400 पराउणे नूं खाना खिला दे 400 मेहमान नूं खाना खिला दे ते जनाब सैयदना हज़रत उमर रज़ियल्लाहु अन्हु फरमाते हैं मैं सोचन लग पिया 400 पराउणा खाना कितों खवावा मेरे घर में इतना खाना मौजूद कोई नहीं। मैं जो घरों आया सा ना साढ़े कमरे के अंदर इन्नियां को खजूरां पईयां हुई सन मैं सोचा मेरे दिनों के अंदर मेरे बच्चों की दाल रोटी के काम आ जाएगियां गुजारा चल जाएगा राशन का। लेकिन जो अल्लाह के नबी ने फरमाया 400 पराउणे नूं खाना खिला दे ते सैयदना हज़रत उमर फरमाते ने एक बल सोच आई अल्लाह के नबी अगे उधर पेश कर देवां ते नाल ही मेरे दिमाग ने कम किया तो मैं क्या नहीं उमर नहीं उमर नहीं उमर इंज नहीं करना सोने की गल मनना तेरा काम है तेरा काम बनाना रब का काम है। फरमाया मैं 400 पराउणा ले करके तुर पिया अपने बूहे ते ठालिया मैं आख्या रुक जाओ मैं जरा घरों के आना वा। फरमाते ने मैं घर गया सीधा उस कमरे के अंदर मैं दरवाजा खोलना मत दरवाजा खुलदा ही कोई नहीं। फरमाते ने मैं पूरा जोर ला के दरवाजा खोलिया ते की वेखिया पूरा कमरा खजूरां नाल भरिया पिया है। हाय हाय किड्डा वड्डा ईमान किड्डा वड्डा ईमान है। तुसीं कहोगे लो जी ये भी गल आ चलो होर सुन लो मुस्नद अहमद की सही रवायत नबी पाक अलैहिस्सलाम को एक बंदा आया सहाबी रसूल आया काला रंग अर्ज करदा सोहणे मैं ब्याह कराना है शादी करानी है कोई शादी का इंतजाम कर दियो। फरमाया ब्याह कराना उन्हें फरमाया आ जड़ा मदीने के बाहर बाग है ना का बाग जड़ा बड़ा बड़ा है उस बाग का मालक वो घर भी बाग दे उसे बेची है वो दरवाजे ते जा तो उन्होंने बूहा खड़का के उन्होंने कहो मैंने नबी पाक ने भेजा अपनी धी का रिश्ता मेरे नाल कर दे। हाँ समुद्री वाले हो गल्लां करनियां बड़ियां सौखियां ने किसी के उत्ते ऐब लाना तो कोई मैनू बिठा दो जितने मर्जी जो मर्जी कराई जाओ गल्लां करनियां सौखियां ने मिसालां कायम करनियां बड़ियां औखियां ने। अज मैनू मेरा सका बाप भी आखे ना और जा पुत्र फलाने घर का बूहा खड़का तुम जाके अपनी धी का रिश्ता दे दो तो मैं जाना नहीं मैनू पता मैनू पैणियां बड़ियां मेरा सका बाप भी कहे तो मैं नहीं जाना ज़ाहिर है। लेकिन वाह सहाबियों तुहाडे इमाम तो सदके जाइए अल्लाह की कसम है मुस्नद अहमद च लिखिया सहाबी ने दूसरी गल नहीं की उठ के टुर पिया दरवाजे ते पहुंचिया दरवाजा खटखटाया अंदर आवाज आई खातून बोलिए कौन। फरमाया मैनू अल्लाह के नबी ने भेजे अपनी बेटी का निकाह मेरे नाल कर दिओ। चौधरी साहब घरे कोई नहीं चुधरानी ने वेख्या मैं खरे मैं अजीब गल एक केड़ा जवान उन्हें झील विचों नजर मारी वेख्या जवान है रंग काला है होंठ खुश्क ने परा गंदा बाल ने गुरबत दे आसार जिसम तो वादी होंदे पे ने सोचिया शायद मैनू सुनन अंदर कुड़ा दा घाटा दोबारा पुछनी जवाना की कहना है उन्हें आख्या एक बारी नहीं कह दिता अपनी बेटी का रिश्ता मेरे कर जो मैनू नबी पाक ने भेजी है हुण चुधरानी उत्थे खलोती सोची जा रही है इनू हाँ
आखां कि ना आखां, गल बड़ी वड्डी करदा पिया है। एनी तेनू चौधरी साहब भी आ गए, हाँ भी जमाना किवें होए कि खड़ा कम की, उन्हें आखा जी घरों पुछ लो कम की है, मैं दस दी गल। वो जनाब घरे गया, चुधरानी कह लगी मसला बड़ा खराब है, जड़ा बंदा बाहर आया खड़ा है ना, ये बंदा कहता अपनी बेटी का निकाह मेरे नाल कर दिओ ना, नबी पाक ने भेजी आए। और तुसीं दसो ना किड्डी वड्डी गल है जी किवें कर देंगे। दोवें मियां बीवी गल सोचण लग पए, बाहर खड़ा होया है ते जिहड़ी घर दी कुड़ी है ना, लड़की है ना, जिहदे मुतलक गल हुंदी पई है कोई यूनिवर्सिटी दी पढ़ी होई जिहड़ी अज इस गल नूं पल्ले नाल बन के लै जावे। अल्लाह अल्लाह अल्लाह, वो लड़की पहले इंज गुजरी है ते फिर इंज गुजरी है। उन्हें आख्या अम्मा खैर होवे की मशवरे पे आउंदे ने। उन्हें आख्या पुत्र जिहड़ा बंदा बाहर आया है ना, रंग काला है, गरीब जा माड़ा जा बंदा है, ये तेरा रिश्ता पे मंगदा, तेनू नबी पाक ने भेजिया है। ते बच्ची कहती अम्मा मैं बड़ी परेशान हाँ। उन्हें आख्या ना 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 पुत्र परेशान ना खाओ, तू साडी फुल्ला रंगी धी है, तेनू पालिया ना तू नखरियां दे नाल ते बड़ा तेनू इहदे नाल तोरने जिहड़ा गरीब जा बंदा है। अल्लाह दे नबी कोलों वक्त लै लैंदे आ, टाइम लै लैंदे आ, सोच विचार करके ते फिर जवाब दे दिया जे। देखो लड़की कहती अम्मा मैं कजे भी परेशान हाँ। उन्हें आख्या पुत्र तू परेशान किहड़ी गल्लों है? अम्मा तू समझिए मैं इस गल्लों परेशान हाँ कि मेरा रिश्ता मंगण क्यों आया है? ना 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 अम्मा मैं इस गल्लों परेशान हाँ, हाथ क्यों नहीं जे देंदे मेरा हाथ दे हाथ अंदर, क्यों नहीं जे निकाह पढ़ाते दे नाल, क्यों नहीं जे तोड़ते दे नाल, ये रंग दा काला मैनू कबूल है, ये गरीब है मैनू कबूल है, ये माड़ा है मैनू कबूल है। अम्मा अल्लाह दी कसम है जिस नबी दे कदियां ते पूरी उम्मत दा बोझ है, ओ नबी कदी मेरे बारे गलत फैसला नहीं कर सकदा। हाय हाय गल्लां करवानियां कादियां औखियां ने, जिन्हों मर्जी करवा लो, ए काम करो हाँ जेडे काम सहाबा कीते को करके विखाए। मैं 4 घंटे तकरीर करता रहा, 4 घंटे इत्थे तकरीर करा, 4 दिन करा, 4 दिनों तो बाद आखा लो भी हथ बन के तुहानू कहना वा ऐस अल्लाह के घर वास्ते, मेरे आस्ते नहीं, अल्लाह के घर वास्ते जाओ, पैसे लैके आओ, माल लैके आओ। इस सारे मजमे चो, इस सारे मजमे चो क्या पूरे समुद्री दे विच एक बंदा भी इंजदा नहीं जिहड़ा अपने घर दा टोटल माल चुक के लै करके आ जाए। इंज कोई नहीं कर सकदा, इंज कर सकदा है ते अबू बकर सिद्दीक कर सकदा है। मैं तारीख की किताब अंदर पढ़िया हजरत बकर सिद्दीक ने सारे माल की पंड बन ली है। अल्लाह जानता है दिल रोंदा है, रोईए ना तो किहड़े पासे जाइए। वो काम बाला नूं पुछने साडा भी कोई दसो, असी किधर चले जाइए, दसो ना असी किनू सुनाइए अपना दुख। वो जिस मुल्क च सिद्दीक की सदाकत बची नहीं रह गई, दसो असी किहड़े पासे जाइए। असी रोड़ा ते ना चढ़िए तो और की करिए, असी चौक ना मलिए तो और की करिए। साडियां ते नींदां हराम होईयां पईयां ने। सिद्दीक दी सदाकत बची नहीं रह गई, फारूक दी अदालत बची नहीं रह गई, उस्मान ते तबर्रा पिया हुंदा है, सहाबा नूं मंदा पिया क्या जांदा, साडियां गुज़रियां ने, साडा ते मर जाना बनदा है। मेरे सिद्दीक ने माल दी पंड बन के सिर उत्ते रख लईए ते सिद्दीक टुर पैने ते नाले करके दीवार ते हाथ मारते जाते ने। घर वालियां पुछया सिद्दीक की करते पे हो? फरमाते ने दीवार ते हाथ मारदा पे, कोई लोहे दी चीज बची ना रह जाए जिहड़ी मुहम्मद दे कदमां च न जा सके। अल्लाह अल्लाह में कुर्बान जावा, वाह सिद्दीक तेरिया वफावां तो सदके जाइए। सिद्दीक दी सदाकत नू जानदा ज़माना, सिद्दीक दा नबी नल सब तो बुलंद याराना, सिद्दीक दी सदाकत नू जानदा ज़माना। बेटी सिद्दीक दी बीवी हबीब दी, देखो नबी दा खादिम सिद्दीक
دا گھرانا صدیق دی صداقت نو جاندا زمانہ اللہ کو اکبر اللہ توجہ کرنا نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رکھے چلنے آؤ میرے پیغمبر دا ایک صحابی ہے جدا نام حضرت عبداللہ بن مکتوم صاحب رضی اللہ تعالیٰ اکھا تو نظر نہیں آندا اکھا تو نظر نہیں آندا پر اللہ دے نبی جتھے بھی گھومن بغیر پوچھن تو تھے پہنچ جاندے نے لوگا پوچھیا ابن مکتوم عجیب گل ہے سانو نظر آندا ہے تے اسی پوچھ کے جانے آ کہ نبی پاک کتھے نے تانوں نظر بھی نہیں آندا بغیر پوچھن تو کیویں پہنچ جاندے ہو فرماندے نے لوڑ ہی نہیں پیندی سونے دی خوشبو دس دیندی ہے تے گل میں کہہ دتی مینوں کچھ نہیں ہویا تسی سن لئی تانوں کچھ نہیں ہویا اوے گل سنن اندر چھوٹی ہوئے گی کرن اندر چھوٹی ہوئے گی لیکن جاؤ مشرق و مغرب و شمال و جنوب پوری دنیا پھرو میں نے کوئی جدا پروانہ تے دیوانہ لے آ کے بکھاؤ جڑا کسے دے نال اتنی محبت کردا ہوئے کہ اکھاں تو لے پٹی باندھ دیتی جائے اور انہوں آخ جتھے تیرا محبوب خوشبو سونگ کے پہنچ جا نہیں کوئی انج کر سکدا انج دا دیوانہ ملے گا تے تانوں نبی دے یاراں وچ ملے گا ذرا ایمان تے ویکھو انہاں دا ایمان کیڈا تگڑا ہے نہیں سمجھ آئی تھوڑا جا اللہ جانتا میرے کو مثالہ اینیاں نے زندگی لنگ جائے صحابہ دیاں وفاواں نہ مکر نبی پاک علیہ الصلوۃ والسلام صلح حدیبیہ دے مقام تے موجود نے عروہ ثقفی آیا تے واپس گیا جلدی جلدی گل کری واپس گیا انہاں پوچھا نبی پاک علیہ السلام دے صحابہ دی کو گل سنا انہیں آکھا گل سن لو او پانی دی مشکے او دے تو جنہیں پینا ہوندہ ہے پی لیندہ ہے جنہیں پلانا ہوندہ ہے پلا لیندہ ہے جنہیں استعمال کرنا ہوندہ ہے کر لیندہ ہے بات اندر اس پانی دے نیڑے کوئی نہیں جاندہ لیکن جدو دے وچوں پانی لے کر کے نبی پاک دے ہتھاں تے لگتا ہے صحابہ چڑھپن لگ جاندے نے پانی دے قطرے کھچن لگ جاندے نے زمین تے پانی دا قطرہ نہیں گرن دیندے ایتھے ہی بس نہیں انہیں آکھیا مکے دے لوگ مینوں اللہ دی قسم ہے میں جنی دیر تک نبی پاک دے یاراں دے کول رہا ہاں میں ایک دن بھی انج نہیں ویکھیا کہ نبی پاک دے منہ مبارک وچوں لعاب نکلیا ہوے تے زمین تے گریا ہوے آپ دے منہ مبارک وچوں جدوں بھی لعاب نکلیا ہے کسے صحابی دی تلی تے گریا ہے یہ بھی گل سوچو دنیا تے کوئی ایڈا کسے دا ایڈا عقیدت مند ہے جڑا جناب انہوں آکھے لے بھی ہاتھ میں تیرے ہاتھ تے تھوک سوٹنا لے جا چٹ لے جسم تے مار لے کو کرے گا نہیں اے وفا ہے تے محمد الرسول اللہ دے یاراں دے اندر کہ جنہ محبوب دے پاک منہ وچوں نکلن والا پاک لعاب دہن اپنی تلیاں تے رکھ کے اپنے بدن تے مارنا کوئی مثال تے قائم کرے گلاں کیتی جاندے ہو تبرئی کیتی جاندے ہو کوئی مثال بھی قائم کرو اللہ اللہ میں قربان جاواں یہ 3 پوائنٹ ہو گئے گل سنا دیکھو نا جنہ اللہ اتنا پیار کرے جنہ دا انتخاب اللہ کرے جنہ دے دلوں دا امتحان اللہ لے اور جنہ دے سینے ایمان اللہ پائے جنہ دا ایمان ایڈا تگڑا ہوئے دسو جدو انہاں نو تکلیف پہنچے گی اللہ نو اچھا لگے گا کہ برا لگے گا بولو برا لگے گا پتہ کنا برا سننا حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول اللہ دے پیغمبر دے کول مکے دے لوگ آئے کافر آیا کہ کہن لگے جسی دین سنیا لیکن شرط وے کہ ساڈے اندر غریب لوگ نہ بیٹھن مارے لوگ نہ بیٹھن اے تہاڈا کلمہ پڑھن والے اکثر غریب نے ماڑے نے تے تسی جی کرو نا سانو وکھرا وقت دے دیو الگ بیٹھ جا کریے تہاڈے کول گلاں باتاں سکھیا کریے میرے نبی دے دل اندر خیر سے کہ چلو ساری دنیا کلمہ پڑھ کے مسلمان بن جاوے میرے پیغمبر نے سوچیا چلو کسے
साहिबाने दीन ते सुनन गए ना मेरे नबी पाक को नवाते अलग नशिस्त तमाम कर दिता। अल्लाह के पैगंबर भी बैठे ने ते मक्के दे लोग भी बैठे ने। हजरत अब्दुल्ला बिन मखतूम रज़ी अल्लाह तआला अन्हु अखां तो नबी ने आ गए इंज सामने आए ना ते मेरे पैगंबर ने वेखिया हजरत अब्दुल्ला बिन मखतूम आए ने ते ना दिल दे जमुड़ा सोचिया ना दबान ते कुबरी गल आखी बस मेरे पैगंबर दे मत्थे ते माड़ी जी तेवड़ी पै गई सलवट पै गई ते अल्लाह ने आसमान तो कुरान नाज़िल कर दिता फरमाया अबसा व तवल्ला अन जाअहुल अअमा व मा युद्रिका लअल्लहु यज़क्का। ऐ मेरे सोहणिया नबिया गल सुन ले ऐ जेड़े मक्के दे चौधरी ते जनाब काफिर बैठे हुए ने ना इन्हां दियां दौलतां चुदरा खटा पैसा जायदाद सब कुछ रल जाए ये सारे इकट्ठे होकर के अखों तो नबी नहीं बने मखतूम दी जुत्ती दा भी मुकाबला नहीं कर सकते। सोहणिया इन्हां नूं कढ़ा दे इन्हां नूं भजा दे ये ईमान लियाण ते पवे ना लियाण मैं रब नूं इन्हां दी जरूरत नहीं मैनूं जरूरत है ते अखों तो नबी नहीं बने मखतूम दी जरूरत है। कुरान चाहते आप असवतवल्ला सैयदा खौला मेरे पैगंबर सैयदा खौला खवातीन सुनो सैयदा खौला मेरे पैगंबर दे कोल आईयां अर्ज़ा कर दियां ने सोहणिया मेरे खामद ने मैनू मां कह दिता है हुण मैं की करा ते नबी पाक फरमांदे ला अजिदु फी किताबिल्लाह अल्लाह की किताब में भी इस मसले का हल नहीं है पुराना मसला है और वो ये है कि जो अपनी बीवी को मां कह देता है तलाक हो जाती है ते कुरान कहंदा है तुजा दिलू का मेरे नबी नाल झगड़न लग पई बीबी मेरे नबी नाल खैड़े पै गई। सोहणिया एक तिहार शह छड्ड के तुहाडे मगर आया ते तुसीं कहंदे हो साडे कोल हल ही कोई नहीं ते जाइए किथे। हाय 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 मेरे रब नूं उस बीबी दा अंदाज इतना पसंद आया उस सहाबिया दा अंदाज इतना पसंद आया रब ने अंदाज दा कुरान बनाया फरमाया कद समी अल्लाहु कौलल्लती तुजादिलुका फी ज़ौजिहा व तश्तकी इलल्लाह। ऐ मेरे सोहणिया नबिया ना रब ने खौला दी बेकरारी दी वजह तो क़यामत तक दियां कंधां ने कानून बदल दिता है। हजरत उमर दा दौर आया हजरत उमर दे दौर दे अंदर 22 लाख मरबा मील दा हुक्मरान जनाब उमर रज़ियल्लाहु तआला अन्हु जनाब फौजां खड़ियां ने और जनाब मार के को बातल दियां मशकां होदियां पईयां ने। अचानक एक बुढ़िया दी औरत हजरत उमर दे कोल आ गई उन्हें हाथ विच लठ ते सोटी पड़ी हुई है ते इंज कुपीए जिवें बंदा रुकू च जान वाला नहीं हो जाता है इन्नी बुढ़ी हो गई है ना उन्हें दूरों आवाज देते या अमीर मोमिनीन भी उन्हें नहीं आखिया उन्हें आखा या उमर उमर इधर आ ते हजरत उमर सारियां फौजां छड्ड के ते नस के उस बीबी के कोल आ गए पर किताब अंदर लिखी आए जिवें वो बीबी खड़ी है हजरत उमर भी उन्हें रुकू दी हालत अंदर उहदे सामने खड़े हो गए वो कितनी देर तक गल्लां करते रहे हजरत उमर ने सवाए नाम तो सामने कुछ नहीं बोलिया और गल कर दी है ते हजरत उमर फरमाते हैं नाम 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 जी बीबी तुसी दुरुस्त फरमाया तुसी दुरुस्त फरमाया तुसी दुरुस्त फरमाया। हजरत उमर बार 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 कहते ने हत्ता के फौजां दे अंदर गल्लां होण लग पईयां यार 22 लाख मरबा मील दा हुक्मरान है इधर जाना कुर्बान करम दी गल है इधर मार के को बात है उधर हजरत उमर एक बुढ़िया दी औरत दे कोल इतनी देर खड़े हो गए ने आखिर ने इजाजत दी हजरत उमर फरमाते ने बीबी मैं जा सकना ते आखिर चले जाओ। हजरत उमर आए उन्हें आख्या कमाल है एक बुढ़ी दी औरत को इतनी देर खलो किया गया पर मैं जबाना बंद कर लो तुसी नहीं के जान दे केड़ी बीबी है एक खौला है जड़ी जमीन ते गल करे रब कुरान बना देंदा है अल्लाह दी कसम ये सारा दिन मैनू खड़ी रख दी मैं उमर अपना दे सामने कदी कदम ना चुकदा। ये खौला है ये नबी पाक दी सहाबिया है ये ओए जड़ी बेकरार होवे ते रब आसमान तो कुरान नाल कानून बना छड्डदा। चार गल्लां ते पंजवीं गल अच्छा मैंने एक गल दसो जरा हुण गल सुनिया जी अल्लाह ताला इन्हां नूं मुंतखब करे अल्लाह इन्हां दे दिलां दा इम्तिहान लवे अल्लाह ताला इन्हां दे दिलां च ईमान पाए उस ईमान नूं साडे लई मियार बनाए
انہاں دا ایمان ایڈا تگڑا ہوئے انہاں نو دکھ پہنچے رب قرآن اتارے۔ او یار میں نے ایک گل دسو، اللہ سارا کچھ انہاں لئی کردا پیا جنہاں نبی پاک دے جان تو بعد پھر جانا ہے۔ کدی قرآن اتر رہا ہے، کدی انہاں دی شان چ ایتاں آ رہیاں نے، کدی انہاں دے امام دے تذکرے، یہ سارا کچھ انہاں واسطے اللہ کردا پیا جنہاں پھر جانا ہے معاذ اللہ۔ کوئی بندہ عقل نال بھی گل سوچدا ہے، کوئی بندہ گویڑ بھی کرتا ہے کہ رب سارا کچھ انہاں لئی کردا پیا، سارا قرآن صحابہ دی شان تے بھریا پیا، یہ سارا انہاں واسطے جنہاں نبی پاک تو بعد مرتد ہو جانا معاذ اللہ۔ کچھ تے سوچو یار، تے جے گل انجی سی انہاں معاذ اللہ ثم معاذ اللہ پھر جانا سی، پھر رب نے میرے پیغمبر دی زبان چو کیوں اعلان کروایا خیر الناس کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم ثم الذین یلونہم، سب سے بہترین زمانہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا زمانہ، اس کے بعد والا وہ زمانہ، پھر اس کے بعد والا زمانہ، پھر اس کے بعد والا زمانہ، تین زمانے میرے پیغمبر نے بہتر قرار دیا، اپنے تو بعد میرے پیغمبر نے تینوں زمانے کو بہتر آکھیا، اور جب میرے پیغمبر تو بعد سارے پھر جانے سن، پھر میرے پیغمبر نے انہاں دے زمانے کو بہتر کا تو آکھیا۔ پتہ لگا ہے گل دی گل ہے، یہ حقیقت موجود ہے نہیں؟ صحابہ پکے مومن نے، صحابہ پکے جنتی ہیں۔ اللہ اکبر، اللہ پانچ گلاں ہو گئیاں تے چھویں گل آخری ہوئے وے رہ گئے مشاجرات صحابہ، صحابہ دے آپس اندر اختلافات، صحابہ دے آپس اندر جھگڑے، صحابہ دے آپس اندر نظریاتی ہو جاندے نے، وڈیاں وڈیاں دے ہو جاندے نے، کیڑی گل ہے، لیکن جدو مد مقابل برابر ہو اور انہاں دا آپس اندر جھگڑا ہوئے اور قرآن انہاں دی عظمت بیان کرے، پھر اتنے سانو چپ رہنا چاہیے۔ اللہ دا قرآن کہندا ہے حضرت موسیٰ بھی نبی نے، حضرت ہارون بھی نبی نے، تے حضرت موسیٰ نے داڑھی پھاڑ لئی حضرت ہارون نے، پڑھی کہ نہیں پڑھی قرآن کہندا تے کی کریے ہن ایتھے کہ اعتراض کریے نہ، اچھیاں ہستیاں نے، انہاں دے آپس اندر اختلافات اگر ہے بھی نے انہاں دا معاملہ ہے، ساڈا معاملہ نہیں۔ سانو اللہ نے کی آکھیا تلک امۃ قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم، اے جماعت گزر چکی ہے لہا ما کسبت، انہاں جو کیتا انہاں کولوں پوچھیا جانا، ساڈے کولوں پوچھیا جانا نہیں۔ جدو ساڈے کولوں پوچھیا نہیں جانا، جدو ساڈے کولوں سوال نہیں کیتا جانا، پھر سانو کادی لوڑ ہے اسی ملک دا امن خراب کریے، پھر کادی لوڑ ہے اسی آپس اندر لڑیے، پھر کادی لوڑ ہے اسی ایک دیاں گلاں کریے جس نال ملک پاکستان دا امن خراب ہوئے۔ اور اگلی آخری گل ہے تین گلاں یاد رکھو، ہر ملک کے اندر اور ہر جماعت اندر تین طبقے ہوندے نے، پہلا طبقہ قائدین دا، دوسرا طبقہ جناب مفتیان کرام دا، تیسرا طبقہ علماء دا، خطباء دا، واعظین دا۔ جڑے حکمران جڑے قائدین نے انہاں دا کام ہے حاکم وقت اگے اپنے مطالبات رکھنا، مفتیاں دا کام ہے فتویٰ لگانا، فتویٰ دینا، فتویٰ لکھنا۔ اسی علماء ہاں، اسی جناب واعظین ہاں، خطباء ہاں، ساڈا کام فتوے لانا نہیں، ساڈا ایک کام نہیں بھی اسی گھنٹے دی تقریر 5 فتوے ٹھوک دئیے فلانا بھی کافر ہے، نہ، میرا کام ہی نہیں۔ میرا کام ہے تواڈے دل وچ صحابہ دی محبت پیدا کرنا، میرا کام ہے تانوں صحابہ دا تعارف کروانا، میرا کام ہے تانوں اسلام دی تعلیم دینا، میرا کام فتوے لگانا نہیں۔ اس واسطے گزارش ہے لیڈراں نوں چاہیے اپنا کام کرن، مفتیاں نوں چاہیے اپنا کام کرن، اور خطباء نوں چاہیے اپنا کام کرن۔ جڑا میرا کام نہیں میں وہ کراں گا، میں غلط کراں گا، میرا کام ہے صرف تانوں تبلیغ کرنا، تانوں دعوت دینا، تانوں صحابہ دی محبت پیش کرنا۔ اور ایک کام اسی کر رہے ہیں، صحابہ دی محبت پیش کر رہے ہیں، گلی گلی، نگر نگر، کوچا کوچا، شہر شہر، بستی بستی، چپا چپا، ہر مقام تے انشاءاللہ صحابہ دی عظمت دا جھنڈا لہرائے گا، اور قیامت دیاں کمداں تک رب کعبہ دی قسم اللہ دی ذات ایک وقت آئے گا اس دنیا کے اندر نام گونجے گا، رب دے قرآن دا گونجے گا، میرے پیغمبر دے فرمان دا گونجے گا، اور صحابہ دی عظمت دا گونجے گا انشاءاللہ۔ اس واسطے آؤ میرے محترم بھائیو، اے ہے تعارف صحابہ دا، انہوں سمجھیے، انہیں تے عمل کیجئے، یہ اپنے بچیاں نوں سکھائیے، چھوٹے چھوٹے بچیاں نوں صحابہ دا تعارف انہاں دے سینے تے پا دیو، تاکہ اے بچے تواڈے صحابہ تو مکمل پہچان والے ہو جان۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔